السلام علیکم۔ اج دا میرا شعر اوہناں واسطے وے جنہاں دیاں ماواں ایس دنیا توں چل گئیاں نیں۔ اللہ پاک اوہناں نوں جنت چ اعلیٰ مقام عطا فرمائے۔ تے اوہ کہندا اے کہ آ جا میرے کول نی مائے، آ جا میرے کول نی مائے، کلیاں پیندے ہول نی مائے۔ اندروں اندری گھٹدا جاواں، رہ گیا خالی بخول نی مائے۔ تے ہنجو کوئی نہ پونجھے میرے، گھر دے سب مخول نی مائے۔ تیرے ہتھ دی پکی روٹی، چیتے آؤندے چول نی مائے۔ آ جا میرے کول نی مائے، آ جا میرے کول نی مائے۔ کہ اوہ کہندا اے کہ ماں نوں گھٹ کے سینے لاواں، دل بڑا ای کردا اے۔ ماں دے ہتھ دی روٹی کھاواں، دل بڑا ای کردا اے۔ تے نوا دھوا کے کپڑے پاوے، باہر نہ جاویں آکھی جاوے۔ اٹھ کے میں باہر نوں جاواں، مٹی گھٹا گندیاں تھاواں۔ بچپن والا کھیڈ رچاواں، دل بڑا ای کردا اے۔ ماں نوں گھٹ کے سینے لاواں، دل بڑا ای کردا اے۔